ذرا کلیجہ تھم کے میری گل سنے آجے کربلا دا واقعہ سن کے اکھاں چتھرویا آ دے پر جڑی حضرت امیر حمزہ دی شہادت بڑی دردناک ذرا دل دے کنا دے نال سنے آجے ہندہ کھنجر لے کہ امیر حمزہ دے قریب آئی انہیں آ کے پہلے حضرت امیر حمزہ دا نک مبارک کٹے آؤ پھر حضرت امیر حمزہ دا سجا کن کٹے آؤ امیر حمزہ سرکار دا کھبا کن کٹے آؤ پھر امیر حمزہ دے تمہیں ہونٹ کٹے ہیں امیر حمزہ سرکار دے سجے ہاتھ دیوں گلیاں کٹیاں ہوئے پھر کھبے ہاتھ دیوں گلیاں کٹیاں ہوئے انہاں دے دائیں پیر دیوں گلیاں کٹیاں ہوئے انہاں دے بائیں پیر دیوں گلیاں کٹیاں ہوئے جسم دے سارے آدھا کٹے اکھیاں بھی کٹ لیاں ہوئے پھر اکھیاں دے سارے جسم دے آدھانوں ایک دھاگے دے وچے پرو کے انہیں گلے چے ہار بنا کے پہن لے آؤ نوجوانوں امیر حمزہ سرکار دے سینے تو چیرے آؤ انہاں دا پیٹ مبارک بھی چیرے آؤ انہاں دیاں پسلیاں توڑیاں بچوں انہاں دا جگر دے انہاں دا کلیجہ تے دل مبارک بھی نکال لے آؤ نوجوانوں کلیجہ منہ ڈال کے چبایا آؤ جڑ بیلے چبا کے زمین تے تھوکے ہندہ چلی گئی واشینوں دا انعام دے دیتا گیا نبی کریم علیہ السلام جڑ بیلے میدان احد دے اندر صحابہ بھی شہید ہو گئے نبی کریم بیٹھے نے جڑ بیلے لاشاں کٹھیاں کی دیا گئیاں نبی کریم نے صحابہ بل جھاتی ماری تے زندیاں جبی امیر حمزہ کوئی نہیں میرے نبی نے شہیداں بلوے کہتے شہیداں جبی امیر حمزہ کوئی نہیں نبی کریم نے فرمایا صحابہ تیرا چاچا امیر حمزہ کتے ہیں تیرا چاچا کتے ہیں جاؤ کو میرے چاچے نو ڈھونڈ کے لے آؤ محمد عمیر کو میں پوچھا جی کی سننا ہے تو کہتے ہیں آج سانو نا حضرت سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی سیرت طیبہ سناؤ عظیم عاشق رسول نبی کریم علیہ السلام دی بڑی محبوب شخصیت میں رات لاہور تقریر کی تھی انہوں بھی منو حضرت سیدنا امیر حمزہ سرکار دا موضوع دیتا تو بڑی سارے حاصل ہوتے تو گفتگو ہوئی الحمدللہ گرامی قدر حضرات میں قرآن مجید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ فرمایا لوگاں وچوں او جڑا اپنی جان نو اپنے رب دی رضا واسطے بیچ دیندا ہے گرامی قدر حضرات اس آیت مبارکہ چ ہر او انسان شامل ہے کہ جڑا اپنی جان نو اللہ دی رضا واسطے قربان کر دے او پاویں حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ اون پاویں حضرت سلمان فارسی اومن حضرت صہیب رومی اومن او پاویں حضرت امیر حمزہ سرکار اومن سارے صحابہ جنہاں نے اپنی جانوں اپنے اللہ تے رسول واسطے قربان کر دیتا حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ نو سید الشہداء کیا جاندہ ہے یعنی شہداء دے سردار انہاں دی نبی کریم علیہ السلام نال بڑے رشتے نے سب تو پہلا رشتہ یہ کہ نبی کریم علیہ السلام دے سکھے چاچا نے یعنی حضور علیہ السلام دے ابو جان حضرت عبداللہ تے حضرت امیر حمزہ اپنے باپ والو بھائی سن دوسرا اہم رشتہ یہ کہ انہاں دی جڑی امی جان سن نا او نبی پاک دی خالہ لگ دی سن یعنی حضرت آمینہ پاک دی کزن سن انہاں دے چاچا دی بیٹی سن یعنی کہ حضرت امیر حمزہ دی امی جان تے سیدہ آمینہ پاک رضی اللہ تعالی عنہما ادھوں میں چونکہ آپس سے خالہ ذات سن چچا ذات سن تو اس واسطے یہ آپس جو بہنا سن اس حوالے نال حضرت امیر حمزہ نبی پاک دے خالہ ذات بھائی بھی لگ دے سن یعنی دادے والوں چچا لگ دے نے تے دادی والوں خالہ دے بھائی لگ دے خالہ دے بیٹے لگ دے اور تیسرا رشتہ آپ دا نبی کریم علیہ السلام نال اے بے کہ حضرت سویبہ جنہ نبی پاک نو بچپن چو دودھ پلایا اسی حضرت سویبہ رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر حمزہ نو بھی دودھ پلایا اس حوالے نال اے نبی کریم دے رضائی بھائی بھی سن یعنی دودھ شریک بھائی بھی سن تین مین رشتے نبی کریم علیہ السلام نال انہ دے قریبی بندے نے مگر جڑا سب تو بڑا رشتہ سی وہ ایمان دا رشتہ سی کہ نبی کریم علیہ السلام دے نال انہ نے کلمہ پڑھیا تے حضور نال ایسا عشق کیتا چاچا بھی لگ دینے خالہ دے پتر بھائی بھی لگ دینے رضائی بھائی بھی لگ دینے مگر حضور نال عشق بھی انتہا کر چھوڑی اپنا سب کچھ نبی پاک تو قربان کر چڑھیا حضرت
امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے وچ کتاباں چ لکھیا ہے کہ آپ دا وجود مبارک، آپ دا جسم اقدس بڑا توانا، بڑے پہلوان قسم دے آدمی سن، قد مبارک بڑا لمبا سی، ہاشمی جوان سن، چہرہ انور بڑا پر نور سی، چھاتی اور سینہ بڑا چوڑا سی، قد مبارک بھی لمبا، بڑے جاندار قسم دے نوجوان سن۔ حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ بچپن تو شکار دے بڑے شوقین سن۔ اسلام تو پہلے بھی اور اسلام تو بعد بھی عرب لوگاں نو شکار بڑا پسند سی، کیونکہ نوجوانہ وچ یہ ایکٹیویٹی سن کہ وہ شکار کر دے سن، پہلوانی کر دے سن، تیراکی کر دے سن تاکہ جسم مضبوط رہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی یہ ساری صفات پائیاں جا دیا سن، عربی جوان سن تو آپ نو شکار بڑا پسند سی۔ نبی کریم علیہ السلام نے انہاں دی شان جو بڑیاں احادیث ارشاد فرمائیاں۔ نبی کریم نے فرمایا اس رب دی قسم جدی قدرت دے قبضے چ محمد دی جان ہے۔ میرے آقا نے فرمایا میں اس رب دی قسم حدیث پاک دا مفہوم ہے کہ میرے کریم نے فرمایا کہ 7ویں آسمان تے لکھے ہے اسد اللہ و اسد رسول ہی، فرمایا کہ 7ویں آسمان تے لکھے ہے کہ امیر حمزہ اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے۔ مولا علی شیر خدا کہنے ہیں نا، شیر خدا، پر او اللہ دے شیر نے، پر اینا دے بارے نبی کریم نے فرمایا اسد اللہ و اسد رسول ہی، فرمایا اے اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے۔ امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے نبی کریم نے بڑے روحانی رشتے۔ میں تو انہوں چند گزارشات پہلے کر رہا ہوں، پھر میں تقریب تو انہوں تہاڈی مرضی دی سنا دے بانگا۔ پہلے میں تعارف کرا لواں کیڑی شخصیت دا ذکر کرنے لگے ہیں۔ مسئلہ تو نہیں نا بھائی، دس دے پاس میں جدو بھی مدینہ طیبہ جاواں بدھ والے دن تقریباً کم و بیش سارے مدینہ شریف والے حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ چ حاضر ہوں گے۔ آج بھی جنہیں ولیاں نال ملاقات کرنی ہوئے نا، مدینہ شریف اولیاء اللہ نال ملاقات کرنی ہوئے تو اس سارے لوگ حضرت امیر حمزہ سرکار دے دربار اقدس تے حاضر ہوندے نے بدھ والے دن خاص طور تے۔ ویسے تو ہر ویلے میلہ لگا رہتا ہے، مگر اولیاء اللہ اپنی ڈیوٹیاں لگان واسطے تے حضور دی بارگاہ دیاں حضوریاں واسطے حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بارگاہ چ حاضر ہوندے۔ میں جب پہلی بار مدینہ طیبہ گیا اپنے سائیں تاجدار چورہ شریف دے نال، میں اپنے کمرے چ بیٹھا تے مینوں لالا جی ساڈے بابا جی حضور دے بڑے بیٹے انہوں نے اسی لالا جی کہنے آتے، انہوں نے مینوں فون کیتا سی سب کتھے ہو؟ میں کہ جی میں کمرے چاں، فرمان لگے جلدی آؤ۔ میں پہنچ گیا، میں پہنچا تے دیکھا کہ بابا جی حضور گھڑی چ بیٹھ رہے سن اور دیگر مریدین بھی سارے بیٹھ رہے، تو مینوں لالا جی نے فرمایا گھڑی چ بیٹھ جو۔ میں بابا جی دے نال بیٹھ گیا، پوچھن دی جرت نہیں سی ہوندی کتھے چلے آ۔ گڈی چل دی رہی تے پتہ چلیا کہ حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دی بارگاہ چ حاضری لی جا رہے ہیں۔ اتھے پہنچے تو دوپہر دا وقت سی۔ میں اپنی زندگی چو منظر پہلی بار ویکھیا کہ بابا جی حضور جدو گڈی چو اترن لگے میدان احد دے اندر تو آپ نے اپنی ٹوپی مبارک اتار کے گڈی چ رکھ دیتی، اپنے پاؤں تو جوڑے مبارک بھی اتارے تو وہ بھی گڈی چ رکھ دیتی۔ بابا جی ویل ویکھ کے میں بھی اتار دیتی ٹوپی بھی اور جوتی بھی اور سارے بیلیاں بھی اتار دیتی کہ بابا جی انج کر رہے ہیں۔ اس طرح کر کے ہاتھ بندے تے گردن نیویں کر کے تو بابا جی ان گڈی چ نکل کے ٹورنا شروع ہوئے۔ عرب دے گرم پتھر تے 12 بجے دی دوپہر تے بڑے گرم پتھر سن۔ کوئی اپنی اڈیاں چوکے تے اپنی انگلیاں تے ٹر رہا ہے، کوئی انگلیاں چوکے اڈیاں تے ٹر رہا ہے تے بابا جی انج ٹر دے نے جویں پھلاں تے پہ چل دے نے، بالکل نرم قدمہ نہ چل دے جا رہے۔ یہ میں اپنی اکھاں نہ واقعہ ویکھیا۔ جدو حضرت سیدنا امیر حمزہ سرکار دے مزار اقدس تے پہنچے تے بڑی دیر تک میں دیکھا کہ بابا جی مراقبہ کیتا، بہت دیر، بڑا لمبا مراقبہ۔ مراقبے تو جدو سر اٹھایا تے آپ میں فرمان لگے آسی پتر، میں کہا جی سائیں۔ نبی پاک دے روزہ اقدس والی اشارہ کر کے فرمان لگے جیڑیاں درخواستاں حضور نو پیش کریے تے اتھے منظور نہ ہون، وہ اتھے پیش کریے تے حضور کو منظور کروا دیں دے۔
تو میں ساری درخواست کٹھیاں کر کے لے آیا تے ایتھے پیش کیتیاں اے آپ سائیاں کو منظور کروا لینا. صوفیاء فرماندے نے کہ جنہیں نبی پاک کو اپنی درخواست منظور کروانی ہوگی. دو شخصیات ایسی ہیں جنہ دا واسطہ نبی پاک موڑ دے نہیں. ایک حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء تے ایک سیدہ زہرا پاک. کا منگے اسی خالی نہیں جان دیں تے صدقہ کملی والے دی تھی دا منگے تے کملی والا کدوں خالی جان دیں. حضرت امیر حمزہ سرکار دے شہادت تو بعد نبی کریم علیہ السلام ہر سال انہ دے مزار تے حاضر ہوندے رہے, تشریف لگے آئے. نبی پاک تو بعد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر, حضرت سیدنا عمر فاروق, حضرت سیدہ زہرا پاک باقاعدگی نائی حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے مزار تے تشریف لگے آندے رہے. اے جڑا سال بعد اسی بزرگاں دے مزار تے جانے نا عرس منان واسطے, نبی پاک بھی ہر سال امیر حمزہ سرکار کو لاؤندے سن. لوگ پوچھ دینا کتھے لکھے نے عرس, کتھے لکھے مزارات تے جانا. تو نبی کریم علیہ السلام حضرت امیر حمزہ سرکار دے مزار اقدس تے آندے سن. گرامی قدر حضرات, حضرت امیر حمزہ سرکار دے بارے میں تو انہوں ایک اور گل سنا دے میں جڑا میرے زندگی دے وکھن دے تجربات آکے میں تقریر پھر شروع کرانگا انشاءاللہ. حضرت میرے نا ایک شاگردہ نکاح سی تو انہیں میں نے فون کیتا, استاد جی میرا نکاح تو سا پڑھانا ہے. گجرہ والے سی, میں میرج حال چ گیا, نکاح پڑھایا. وہ جڑا میرج حال دا مالک سی نا, وہ میں نے کہنے لگا حضرت صاحب تسی دفتر چاہ جو. دفتر چ بہ گئے تو میں نے انہیں دسیا, میں پہلی باری ویکھیا, انہیں آکھیا جی میں توڑا پیر پائی ہوں, میں بابا جی دا مرید ہوں. گلہ کردے انہیں میں نے آکھیا کہ ایک رات نا 2-2:30 بجے بابا جی نے میں نے اچانک فون کیتا تو میں نے فرمان لگے میں نا گجرہ والے چو گزر رہا تے بیٹا میں تیرے گھر چائے پینا ہوں لگا. پیار کر دے سن, جنہوں مرضی کدے کدے گزر دیں بابا جی نے محبت فرما دے نہیں جا رہے تے بادشاہاں وال نہیں جا رہے, جے آن لگے نے تے فقیران دے گھر آگے نے, یہ انہاں دی مرضی ہوندی سی. اچانک فون کر کے فرمان لگے بیٹا میں گزر رہا تھا, میں چائے پینا آنا ہے. وہ کہنے لگا کہ میں انتظام کیتا, جلدی بابا جی تشریف لے آئے. جدو چائے پی کے تشریف لے کے جان لگے تے میں بچیاں نو آکھیا کہ بابا جی کل پیار لے لو. سارے بچیاں نال پیار کیتا تے 4 بیٹیاں میریاں سب نے پیار لیا. تے بابا جی فرمان دے بیٹا بھی بلاؤ نا. میں آکھیا جی حضور میرا بیٹا کوئی نہیں. بابا جی فرمان لگے اچھا تیرا پتر کوئی نہیں؟ حضور 4 بیٹیاں ہیں. اچھا کہتے ہیں میں گل بول میں چکیا تو میں کہا جی حضور. فرمان لگے بیٹا میں اس ویلے نا حضرت امیر حمزہ سرکار سید الشہداء دے دربار تے کھڑا تے تیرے پتر دی درخواست پیش کیتی سی تو انہاں قبول کر لئی. اللہ تینوں بیٹا دے گا تے او دا نام رکھنا ہے زریاب علی. افضل قادری صاحب میں بڑی پتے دی گل. فرمان لگے تیرے بیٹے دی منظوری میں لے لئیے تے او بیٹے دا نام رکھنا ہے زریاب علی. وہ کہنے لگا جی آسی صاحب میری 4 بیٹیاں ہیں تے ایک بیٹا ہے تے او دا نام زریاب علی رکھے ہے. چند دن قبل میں صاحبزادہ صاحب دن الملاقات لی گیا حاضر ہویا تے اے گل ٹوری تے میں کہا جی وہ بچے دا نام بابا جی نے زریاب علی رکھے تے انہوں نے فرمایا کہ آسی صاحب بابا جی نے اپنی زندگی چھ ہزاراں بچیں دے نام رکھے نے, اور جدہ بھی نام رکھ دے سن لوگ حیران ہوں دے سن کہ نام کتھو لے آندہ جے ایڈا سونا نام. آپ فرمان لگے کہ آسی صاحب ہزاراں بچیں دے زندگی چھ نام رکھے نے مگر زریاب علی زندگی چھ ایکو بچے دا نام رکھے ہے تے او ہی ہے. ایک بچے دا نام زریاب علی زندگی چھ رکھے بس او بچے ہے, کیونکہ انہوں حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ درخواست پیش کر کے تے رب کو منظوری لے کے دیتی. روحانی طور تے تسی آکھو گے کہ آسی صاحب ایک انج ممکن ہے, مگر اولیاء دی زبان چ صوفیاء دی زبان چ روحانیت دی دنیا چ جڑا نظام چل رہا ہے نا, بار تھانے دار صاحب آئے نا تے انہاں کی آکھیا کہ انتظامیہ نو ساؤنڈ دی آواز کم کرو. کیوں؟ انہوں پتہ ہے کہ میں علاقے دا ذمہ دار ہوں, اتھے کچھ بھی ہویا میں ذمہ دار ہوں. آج جڑے دنیا دے نظام نے نا کو تھانے دار چلا رہے ہیں, کوئی ڈی پی او چلا رہے ہیں, کوئی ڈی سی چلا رہے ہیں, کوئی ایس ایچ او چلا رہے ہیں. ایک روحانیت دا اندر بھی نظام ہے, وہ بھی کوئی تھانے دار چلا رہا ہے, کوئی ڈی پی او چلا رہا ہے, کوئی انہوں نے تھانے دار نہیں کہندے, انہوں نے کہندے کتب ابدال اور کوئی تھانے دار ہے, کوئی اخیار ہے, کوئی ابرار ہے, کوئی اولیاء ہے, کوئی کتب ہے, کوئی ابدال ہے, کوئی غوث ہے, کوئی غوث الاغیاس ہے. ایک کیٹیگریز نے, اینا دے دفتر بھی ہوندے نے تے ہر بندہ اپنے اپنے علاقے دا ذمہ دار بھی ہوندے. نبی کریم علیہ السلام نے فرمایا توڑے بویاں تے کچھ پھٹے پرانے کپڑیاں والے ہوندے نے.
نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ ظاہری طور تے تسی انہاں کولوں گن کھاندے ہو، عمومی لفظ بول رہے ہیں گن کھاندے ہو، مگر حضور نے فرمایا اللہ دی بارگاہ چ انہاں دا مقام یہ ہوندا ہے کہ رب دی بارگاہ چ اگر وہ قسم چک لیں تے رب انہاں دی قسم بھی پوری کر دیندا ہے، یعنی انہاں دا مقام یہ ہوندا ہے۔ اسی سمجھنے ہاں عام بندہ خفیہ پولیس والے ہوندے نا، اے ساڈے آئی بی والے، ساڈے پاکستان دی ISI والے، نیشنل سیکیورٹی برانچ والے، یہ خفیہ پولیس ہوندی ہے، وہ سادہ کپڑے چ رہندے نے، وہ محفل چ بھی آ کے بیٹھے ہوندے نے، سانوں نہیں پتہ ہوندا مگر وہ بیٹھے ہوندے نے۔ یہ دنیا دی خفیہ پولیس ہے، ایک رب دی بھی خفیہ پولیس ہے، وہ پھٹے پرانے کپڑے چ بیٹھے ہوندے نے۔ میرے ایک دوست نے تو کہنے لگے کہ میرے وڈے بھائی ISH نے تو وہ کدے کدے انہاں دی ڈیوٹی لگ جاندی ہے، ایڈے وڈے افسر نے تو جتیاں گنڈن دی ڈیوٹی لگ جاندی ہے، تو جتیاں گنڈنیاں سڑک تے بیٹھ کے جتیاں گنڈنیاں پہ جاندی ہے انہاں نوں، کیوں؟ وہ خفیہ پولیس ہے، رب دی بھی کوئی خفیہ پولیس ہے۔ حضرت شیخ المشائخ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ مرید آیا تو نے آکھیا اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چلدا، کی وجہ؟ فرمایا دلی دا جڑا کتب ہے نا وہ بڑا ڈھلا ہے۔ حضور وہ کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچدا ہے، وہ اصل وچ دلی دا کتب ہے، دلی سارے دا نظام روحانیت دا او چلا رہے ہیں، او جڑا خربوزے پہ ویچدا ہے۔ او مرید کہنے لگا میں جا کے چیک کر کے آواں، فرمایا جاؤ۔ او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ، آپ نے ایک خربوزہ دیتا، تھوڑا جا کھا کے انہیں سٹ دیتا، کہنے لگا پھیکا ہے اور چیک کراؤ۔ انہیں دوسرا پیش کیتا، وہ بھی پھیکا کہہ کے سٹ دیتا، تیسرا دیتا، وہ بھی پھیکا کہہ کے سٹ دیتا، وہ ساری دکان ہی چیک کر گیا، بابا جی بولے ہی نہیں۔ وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا کہ بندہ واقعی ڈھلا ہی ہے۔ چند دن گزرے تو کوئی مرید آیا تے آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے، فرمایا دلی دا کتب چینج ہو گیا، جڑا نواں کتب آیا نا وہ بڑا سخت ہے، جلالی ہے۔ اکھا کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے۔ کہنے لگا میں چیک کر کے آما، فرمایا جاؤ۔ جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ، انہاں تھوڑا جے شربت چیک کرایا، روڑ کے کہنے لگا اے تھوڑا اور چیک کراؤ، تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں۔ اے رب دی خفیہ پولیس ہے، او دا بھی نظام چل رہے ہیں، اے دی تفصیل سناما پھر کدے۔ حضرت امیر حمزہ سرکار، میں مدینہ طیبہ چ لوگاں کولوں سنیا، پرانے جڑے رہن والے بزرگ نے او کہندے نے کہ چونکہ نبی کریم جدوں سفر تے جاندے سن نا تے مدینہ طیبہ تو باہر جانا تے حضرت امیر حمزہ نو جاندیا جاندیا نبی پاک نے مدینے دا امیر مقرر کر جانا کہ میرے پاس ذمہ دار تسی ہو، معاملہ تسا چلانے نے، اس واسطے انہاں نو امیر حمزہ کیا جاندا ہے، امیر۔ نبی کریم انہاں نو امیر مدینہ بنا کے جاندے سن، انج کہو گورنر مدینہ، آسان الفاظ انہوں نے مدینہ شریف گورنر مدینہ کیا جانا ہے۔ اور میں کتابہ چ بھی پڑھیا تے میں صوفیاء کو بھی سنیا تے میں اپنی اکھیاں نال ویکھیا ہے کہ مدینہ جا کے جدو آخری دن ہوندا نا واپس آوندا تے لوگ حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ چ جاندے نے تے جا کے عرض کردے نے حضور اگلی باری آون دی اجازت دے دیو۔ مدینہ طیبہ کوئی اونی دیر تک نہیں جا سکتا جب تک حضرت امیر حمزہ پاک دی اجازت نہ ہو جائے۔ اج بھی اس واسطے اولیاء اللہ جدو مدینہ چو نکل دینے تے نکلن تو پہلے حضرت امیر حمزہ سرکار کو اجازت لگے ہوں دے۔ تو میں تو انہوں ایک گلہ ساریاں اس واسطے سنائیاں کہ تقریر تو پہلے تو انہوں پتہ لگ جائے کہ اسی کس شخصیت دا ذکر سننے لگے ہیں، وہ کتنی بلند مقام شخصیت ہے، اللہ تے رسول دی بارگاہ چونا دا کیسا مقام ہے۔ ادھر نبی کریم علیہ السلام نے اعلان نبوت کی تاتے ادھر حضرت امیر حمزہ شکار کرنا، صبح جانا تو شام نو آ جانا، کوئی پتہ نہیں مکے دے حالات کی نے، اپنی مستی وچ اپنی دھونے چ لگے ہوئے نے۔ نبی کریم نے اعلان نبوت کیتا تے حضرت امیر حمزہ نے کوئی غور نہیں کیتا کہ میرے بتیجے نے اعلان نبوت کیتا ہے، کوئی صبح جانا تے شام نو جنگل چ گھر آ جانا۔ ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تھے، ابو جال گزریا، ابو جال نے دائیں بے بکھیا کہ کوئی نہیں ویکھ رہا ہووے نا تے محمد نو معذاللہ دھکا دے کے تے پہاڑ تو نیچے سٹ دے ماں سارا کام ہی مک جائے۔ مگر انہیں غور کیتا کہ نبی کریم جتھے بیٹھے نے اگر دھکا ماریا بھی تے نیچے نہیں گرنا، انہیں کی کیتا کوئی نہیں ویکھ رہا، پتھر پکڑیا تے نبی کریم نو مار دیا، حضور دے پیشانی تے پتھر لگیا، خون دا فوارہ نکلیا، ابو جال توڑ گیا۔
نبی کریم علیہ السلام نے اپنے زخم دے ہوتے ہاتھ مبارک رکھیا تے ٹوڑے ٹوڑے کعبے دے اندر آگے کعبے وال ویکھ کے تو رو کے عرض کی تھی انما اشکو بسی و حزنی اللہ آکھے کعبے والیا دکھ ماں تے پیو نو سنائی دے میری ماں بھی کوئی نہیں پیو بھی کوئی نہیں میں تینوں دکھڑے سنانا آیا کملی والے کعبے وال ویکھ کے سارا دن روندے رہے ادھر حضرت امیر حمزہ شکار پہ جنگل اچ کر دینے ایک ہرنی گزری ہرنی آپ نے نشانہ تیر دا لے کے جدو تیر چلاواں لگے تھے ہرنی نے مڑ کے حضرت امیر حمزہ وال ویکھیا کریے تقریر شروع جاکھو سبحان اللہ آکھو کہ کڑے پینڈے پا لیا جائے صاحب پر میں تو انہوں تقریر دا مضمون سناواں لگا نوجوانوں جڑے ویلے حضرت امیر حمزہ نے ہرنی وال تیر دا نشانہ لے آؤ ہرنی بول کے کہن لگی امیر حمزہ میں نو کیوں مارنا میں تیرا کی بگاڑے آئے کہن لگی میں نو کیوں مارنا میں تیرا کی بگاڑے آئے کہن لگی جے مار نہیں انہوں مار جڑا محمد نو پیا مار دائے حضرت امیر حمزہ فرماتے نے میں نو خیال آیا ہو اے جنگل دے جانور کدوں دے بولن لگے پہنے بڑا حیران ہو کے ہرنی والے میں کہن لگے محمد نو کنے ماری ہے کہن لگی جا جا کے مکے پوچھا ابو جان نے محمد نو مارے آئی حضرت امیر حمزہ بڑے حیران ہو کے ہرنی نو کہن لگے اس جانور گلاں کدوں دے کرن لگ پینے کہن لگی تو میرے تے حیران ہے کہ میں جانوروں کے گلاں پہ کرنی آؤں مکی و نبی آیا ہے جنوں بے کے پتھر بول کے کلمہ پہ پڑھ دینے حضرت امیر حمزہ نے ہرنی نو تے چھوڑ دیتا ٹورے ٹورے مکہ طیبہ آیا گئے بھریا کے نوکرانی نو کہن لگے کھانا لے کے آؤ نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرماتے نے رونی کیوں ہے کہن لگی اج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولیا جاکی ابو جہل دے سر کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آگے کملی والے نہ پھڑ کے سینے نہ لا لے آؤ کہن لگے بھتیجی چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندائیوں دا لک یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندائیوں دی کلیاں نکرج بے کے نہ روندا اپنی ماں دی گودی جرو لیندہ پر اج باپ بھی کوئی نہیں میری ماں بھی کوئی نہیں لہذا فرماتے نے باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماما باواجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی کون ہے دے والی رو کے چاچے دے گلے لگ گئے چاچے نے آکھیا سونے رونا میں ابو جہل دا سر پھاڑ کے تیرا بدلہ لے آیا ہوں نبی کریم نے چاچے نے فرمایا چاچا جی تو آڈے بدلہ لین دی میں نو اینی خوشی نہیں ہونی یہ کدے کلمہ پڑھ لو تے محمد دا دل راضی ہو جائے گا اس ویلے چاچے نے جذبے تے جوش دی اندر ایک باری کعبے والے ویکھے آؤ ایک باری مکے دے کافرہ تے چودریاں والے ویکھے آؤ کہن لگی او مکے دیو کافروں آج تو بعد کوئی میرے بھتیجے محمد نو مار کے بکھاوے آج تو میں محمد نالا میں محمد نالا میں محمد نالا کعبے چوئیں آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال محمد نالے تے پھر اسی تیرے نال کعبے چکھلو کے اعلان کر رہے میں محمد نالا ادھر میرے نبی نے رات نو دعا کی تھی یا اللہ جے محمد نو کچھ دے نہیں تے میرا چاچا میں نو دے دے اسی سبحان اللہ گھر جا کے بولیو جب تک میں ترزنہ نہ لگاواں ترنم نہ لگاواں تے سبحان اللہ بھی نہیں کہندے ایڈے اللہ دے بلی نہیں اچھا بولو سبحان اللہ
تھوڑا ہور زور لگاؤ، اجے روزے نہیں آئے، ہور زور لگاؤ ماشاءاللہ۔ میری ملت دے نوجوانوں، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ادھر دعا کی تھی، ادھر امیر حمزہ کلمہ پڑھ لیا، پر گھر گئے نا تے اپنے رات نو سوچن لگ پے کہ اے میں اپنا دین کی میں چھڑ دے ماں، اے میں جذبات چاہ کے اعلان تے کر رہے ہیں، پر کی میں دین چھڑنا؟ ادھی رات تک نا اس طرح کر کے نا تے آسمان والوے کے نالے تارے گن دے رہے، نالے سوچ دے رہے کہ میں دین چھڑ دیتا ہے، دین تے مذہب چھڑنا بڑا مشکل کام ہے، پاہمیں جھوٹا ہی ہوئے پر دین چھڑنا مشکل کام ہے، اپنا مذہب چھوڑنا مشکل ہے۔ ادھی رات ویلے حضرت امیر حمزہ کعبے دے اندر آئے، بیکھیا کوئی بندہ پرندہ نہیں، اس طرح کر کے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے ربا جیڑا سچا دین ہے نا او دی محبت میرے دل چ ڈال دے، سچے دین دی محبت میرے دل چ ڈال دے۔ اللہ کریم نے انہاں دے دل دے اتے ایمان و القاء کر دیتا۔ اس ویلے آپ نے محسوس ہویا کہ کملی والا بالکل سچا نبی ہے تے اللہ وحدہ لا شریک ہے، دوڑ کے نبی کریم کو لائے تے کلمہ طیبہ پڑھیا تے ایمان دی تجدید کر لی۔ اور اگلی گل کری، حضرت امیر حمزہ سرکار نے جدو کلمہ پڑھیا تے آپ دے کلمہ پڑھن تو چند دن بعد مکے چ کو ہور واقعہ گزریا۔ وہ واقعہ کیا؟ وہ واقعہ یہ ہے کہ حضرت امیر حمزہ سرکار دے کلمہ پڑھن تو بعد کہ ابو جال تے او دی پارٹی کعبے دے بیڑے چ بیٹھے، کعبے دے سینے چ بیٹھ کے تے ابو جال نے آکھیا جڑا محمد نو قتل کرے گا نا میں انہوں 100 اونٹ دیواں گا۔ حضرت عمر بن خطاب بیٹھے، آکھیا تو 100 اونٹاں دا انتظام کر، میں چلیا میں محمد دا سر لے کے ہونا، تو 100 اونٹ دا انتظام کر۔ تو انہیں یاد ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گھر گئے، بکھے تے پہن نے کلمہ پڑھے، انہوں ماریا، انہیں آکھیا میں کلمہ پڑھ لیا، جے تو خطاب دا پتن ہے تے میں بھی خطاب دیتی ہوں، مار جنہ مارنا ہی میں محمد دا دامن نہیں چھوڑنا۔ حضرت عمر فاروق نے قرآن دی آیت سنی تے بہنوں لے کے نبی پاک دے بوبے تے آئے دار ارکم میں دروازہ کھڑکایا، پوچھا کون؟ آواز آئی عمر آیا ہے۔ حضرت بلال حبشی روندے ادھر چلے گئے، حضرت عمار بن یاسر ادھر چلے گئے، حضرت بی بی سمیہ چھپ رہی ہیں۔ حضور نے فرمایا کیوں چھپ دیو؟ عرض کی تھی سونے عمر آیا ہے، بڑا ہی ماردا ہے تے اسی چھپ رہے ہیں کہ عمر آ گئے۔ امیر حمزہ اس ویلے تلوار پکڑ کے نبی پاک دے سر دے تے کھلو کے نا تے پیری داری پہ کر دے سن، باڈی گارڈ میرے نبی دے بنے کھلوتے، کہنے لگے نہ کوئی نہ چھپے، کوئی نہ چھپے، عمر نو آلن دیو، جی عمر چنگی نیت نہ لایا تے خیر ہے، بری نیت لے کے آیا تے آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دا ہی ہوئے گا۔ واہ شیرہ تیرے جملے تو صدقے۔ عمر بن خطاب ہو جدے کل سارا عرب ڈر دے، پر امیر حمزہ نے کی جملہ بولیا، فرمایا جیتے عمر پیڑی نیت لے کے آیا تے آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دی ہوئے گا۔ پر تو انہوں یاد ہے واقعہ پھر کدے یاد کرانگا کہ حضرت عمر فاروق نے آکے کلمہ پڑھ لیا، کلمہ پڑھیا تے نبی پاک تھوڑی دیر دے بعد نا نماز پڑھن لگے۔ عمر فاروق نے آکھیا ایک ہی کرن لگے، حضور نے فرمایا ساڑی عبادت ہے، اسی اللہ دی عبادت کرن لگے ہاں۔ عمر فاروق نے عرض کی تھی سونے جے اسی سچے ہاں تے چھپ کے عبادت کیوں کرنی؟ کافر جھوٹے، انہاں دا رب جھوٹے، او کعبے وچ بیٹھ کے جھوٹے رباں دی پوجا کر دینے تے اسی سچے رب دی چھپ کے کریے۔ عمر نے کلمہ نہیں پڑھیا تو پھر بھی چھپ کے عبادت کریں، عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کرے تو عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ؟ آکھیا سونے اٹھو آؤ کعبے چل کے اپنے رب دی عبادت کریے۔ ان چونکہ عمر فاروق نے کلمہ پڑھیا تو مسلمان 40 ہو گئے، تعداد 40 ہوگی آپ دے کلمہ پڑھن دے نال۔ ان 20 مسلمان ایک قطار چ تے 20 ایک قطار چ، تو قطارہ مکے بنیاں تے میرے نبی پہلی باری کعبے نماز پڑھن جا رہے، پر ایک قطار دے اگے سلم حضرت عمر فاروق تلوار لے کے چل رہے، ایک قطار دے اگے حضرت امیر حمزہ تلوار لے کے چل رہے۔ جدو کعبے دے اندر پہنچے تھے ابو جال پتہ کی پہ آکھے جان تو پہلے اے ویکھو میرا عمر میرا شیر آن لگا محمد دا سر لے کے اے دروازے چو آوے گا۔ وہ واقعی عمر فاروق آگے تلوار پکڑی، لوگاں کافران نعرہ ماریا او عمر محمد دا سر لے کے آیا۔ پر جد عمر فاروق اندر داخل ہوئے، امیر حمزہ داخل ہوئے، پیچھے مسلمان تے صحابہ دی قطار آئی، نبی پاک بھی آئے نا تے میرے نبی انج کر کے جدو نماز کعبے وال چہرہ کر کے پڑھن لگے نا، ابو جال دا بھی رنگ اڑ گیا، عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ سارے چودھریاں دے چہرے لٹک گئے کہ آ کی ہویا۔ عمر فاروق نے آکھیا سونے تو ذرا عبادت کرنا، اپنی تلواریں جو لہرا کے فرمان لگے جنہیں بیوی بیوہ کرنی ہے
بچے یتیم کرنے نے تے اپنی ماں دا پتر مارنا نا وہ ایک باری میرے ماہی نو عبادت تو رو کے وکھاوے یعنی انہاں دنوں چ دو شخصیات میرے نبی دے دامن چاہیاں ایک عمر فاروق تے ایک حضرت امیر حمزہ اسلام نو مضبوطی مل گئی طاقت مل گئی دونوں دے آن نال نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینے آگے نا ہن ابو جال دا پروگرام ایوے کہ مدینے تے حملہ کرا او دا ارادہ ایوے کہ میں نیستو نابود کر دے وہاں میدان بدر دی تیاری ہوگی اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان نبی کریم نے مدینے خبر ملی کہ ابو جال اپنا لشکر لے کے مدینے وال آ رہے ہیں میرے نبی نے مشورہ کیتا حضرت امیر حمزہ نے آکھا اٹھو سونا ایک بار یہ انہوں مدینے وال آتے لین دیو ویکھو میں امیر حمزہ کیسا سبق سکھانا ادھر ابو جال ٹر پہ آتی ادھر میرے نبی ٹر پہ میں تو لمبی گالی سناما لگا بس دو چار گلا پڑھی دیا سن لو کہ امیر حمزہ جدو میدان جہاد وال ٹرے نا بدر دے میدان وال پر انہاں دا سٹائل ہی وکھرا سی علامہ صاحب قبلہ تشریف فرمانے افضل قادری صاحب جلالی صاحب دیگر نوجوانوں عمیر میاں چونکہ شکاری سننا تے انہاں پتہ کی کیتا میدان بدر تے جان تو پہلے انہاں نے نا ایک شتر مرغ شکار کیتا شتر مرغ دے سر دے سرخ رنگ دی کلگی ہوندی ہے نا اے مرغے دے سر دے کلگی ہوندی سرخ رنگ دی شتر مرغ دے چونکہ بہت لمبی کلگی ہوندی دے سر تے حضرت امیر حمزہ نے شتر مرغ شکار کر کے تے دی کلگی اتاری ان 7 فٹ قد مبارک سر دے تے وڈی جی پگڑی اس پگڑی دے تے اس طرح کر کے تے شتر مرغ دے کلگی لگا لئی او بڑی اونچی ہو گئی توجہ ایک تے قد مبارک 7 فٹ او دے اتے لمبی جی دستار تے وڈی جی دستار او دے اتے کلگی لگا کے نا دستار دے اتے تے امامہ شریف دے اتے تے تلواراں دو پکڑ لئیاں ایک سجے ہاتھے تے کبے ہاتھے یہ دو میں ہاتھا نا تلوار چلا دے سن تے ٹور پہ میدان بدر والے حضرت امیر حمزہ دا بچو سٹائلی وکھرا سارے چو ابو جال 1000 پہلوان لے کے بدر چاہ گیا تے میرے نبی 313 فقیر صحابہ لے کے آگے او جڑے مکے بچو آئے نا اس سر تو لے کے پیران تک لوہے دے لباس چل لدے ہوئے تے آ جڑے مدینے آئے جد کل تحمد ہے اد کل کمیز کوئی نہیں تے جد کل کمیز ہے اد کل چادر کوئی نہیں او جڑے مکے تو آئے او شراب تے کباب دے نشے چاہے تے آ جڑے مدینے آئے او 17واں روزہ رکھ کے پیڑ تے پتھر بد کے آگے او جڑے مکے تو آئے او کسے نے تلوار کسے نے نیزہ کسے نے بھالا کسے نے ڈھال پکڑی تے او جڑے مدینے آئے او مدینے کھجور دی ٹوٹیاں ٹہنیاں لے کے آگے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر تھوڑی دیر پہلے انڈیا نے پاکستان تے حملہ کیتا نا تے انہوں نے مان کی کیتا انہوں آکھے ساڑھے کو رفیل تیارے نہیں پاکستان نہیں آکھے ساڑھے کو فلانے تیارے نہیں پر جدو حملہ ہویا تو سب کیا انہوں دے سارے تیارے جننے آئے پاکستان نے تقریباً سارے تباہ کر دیتے کیوں یہ مطلب علامہ اقبال نے فرمایا کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی وہ تلوارہ نیزے لے کے آئے تھے ایک کھجور دیا ٹوٹیاں ٹہنیاں لے کے آگے کونین دے والی نے ایک واری ادھر ویکھا تھے ایک واری ادھر 1000 تھے ادھر 313 کونین دے والی نے سجدے جرو کی عرض کی تھی یا اللہ میں پتھر کھاؤں کے 313 بنائے نہیں عرض کی تھی یا اللہ میں پتھران تے ڈور کے 313 بنائے نہیں عرض کی تھی یا اللہ جے آجے مر کے قیامت تک تیرا نام لینا والا بھی کوئی نہیں آوے گا اس درد ناول میرے نبی روئے میرے آقا دی کملی مبارک قدیاں تو گر گئی حضرت صدیق اکبر نے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والے رونا آو بیک اللہ دی مدد آ گئی نوجوانوں میرے نبی سجدے چرورے ٹھنڈی جی آواز چلی نبی کریم نے اٹھ کے فرمایا کون ہے آکھیا میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی دوبارہ سجدے چرون لگ پہ ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آکھیا اسرافیل
3000 فرشتہ لے کے آیا نبی کریم سجدے چ رون لگے پے ٹھنڈی جی ہوا چلی پوچھیا کون ہے آکھیا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا نبی کریم سجدے چ رو رہے ٹھنڈی جی ہوا چلی اٹھ کے فرمایا کون ہے آکھیا اسرائیل ملک الموت آیا نبی کریم نے اٹھ کے فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینے ہونا ہے کہنے لگا کملی والی آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا باقی ادھر آئے نے میں گوانڈیوں والا ہے آکھیا سونے جدمی تیرے غلامہ دے بوئے آیا سلامیاں دے ناماں ویڑے اجاڑن جدو آیا تیرے دشمنہ دے ویڑے اجاڑن ناماں بدر دی جنگ ہوگی توجہ میرے بل گئی اے رمضان شریف آ رہے نا 17 رمضان شریف نو اوئی دن یوم بدر یوم الفرقان فرق کرنے والا دن اسلام تے کفر دی پہلی جنگ ایدے ویچ میں تو مقدی مقادمہ حضرت امیر حمزہ دا کردار کی سی پہلی تے گا لے کہ اے چکے کلگی لگا کے گئے سان تے تلوار دوہاں ہتھا نہ چلان دے سان بدر دی جنگ دے اندر 70 کافران دے سردار مارے گئے جنہ چے ایک ابو جہل بھی ماریا گیا توجہ ہے میرے بال سارے میں قیمتی جملہ بیان کرنے لگا انہوں ذرا اپنے دل دی تختی کر نوٹ کر کے لے جاؤ علامہ صاحب کی بلا مفتی صاحب تشریف فرمانے میدان بدر چے 70 کافران دے سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے مولا علی دا مرید ایک باری سبحان اللہ کھے گا جدو میں جملہ پورا کرا اجے نہیں پورا جملہ سن لو 70 کافران دے سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے وہ جڑے 70 مارے گئے سن انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے سن بھائی مولا علی دا مرید بولے سبحان اللہ ایک باری پھر بولو سبحان اللہ 70 کافران دے سردار مارے گئے انہاں 17 دے وچوں 35 کلے مولا علی نے مارے سن پر اگلی گل سن کے تساں ہور اچا سبحان اللہ کہنا ہے نوجوانوں بدر دے میدان جے 70 کافران دے سردار مارے گئے 70 گرفتار ہوئے مرن والے جو 35 کلے مولا علی نے مارے پر جڑے 70 گرفتار ہوئے صحابہ انہوں نے رسیاں نال بند کے جدو مدینے والے کے جا رہے وہ گرفتار پوچھ دینے صحابہ کھولوں ایک کلگی والا کون ہے صحابہ نے فرمایا نبی دا چاچا امیر حمزہ آئے کہ مکہ دے کافر کہن لگے اج سانو سب تو بہتا ایک کلگی والے ماریا علی نے مارے سن تے جنہوں نے کافر کہندے سانو سب تو بہتا کلگی والے ماریا ہے انہیں کنہ کو ماریا ہوئے گا چونکہ کلگی سی نا تے قد بڑا لمبا سی میدان بدر چے جدر جاندے سن ہر پاسے کلگی نظر ہوندی صفایا کر کے رکھ دیتا حضرت امیر حمزہ نے میدان بدر چے کافر آگا میری ملت نوجوانوں کافر اجڑ پجڑ کے مکے پہنچے نا توجہ کریو میرے والے مکے دا کوئی گھر ایسا نہیں سی جس گھر وچ کسے دا کوئی رشتہ دار نہ مریا ہوئے کسے دا پتر مریا کسے دا باپ مریا کسے دا چاچا مریا کسے دا خالو مریا کسے دا پھپھا مریا کسے دا بتیجا مریا کسے دا بھانجا مریا یعنی مکے دے ہر گھر وچ کسے نہ کوئی رشتہ دار ضرور مریا سی ہر گھر چ رون دیاں آوازاں لوگ بیبیاں بین کر رہی ہیں اچھی اچھی رو رہی ہیں ایک دن روئے 2 دن روئے 3 دن روئے آخر مکے دے سردار کٹھے ہو کے بہ گئے انہاں آکھیا جی اسی انج روندے رہے ایک تے جنگ ہار کے آیا تے جے مدینے خبر مل گئی نا کہ اسی انج رونے ہیں تے پلے ککھ نہیں رہنا انہاں آکھیا رونا نہیں مکے پابندی لگی رونا نہیں چھپ چھپ کے روندے نے واو نبی دیو صحابہ میں تہاڈی عظمت تو صدقے جاواں نالے مار دیو تے نالے رون بھی نہیں دیندے نالے مار دینے تے نالے رون بھی نہیں دیندے مکے پابندی لگے کوئی روے نہ میں کتابہ دے اندر پڑھیا ادھی رات دا ویلا تے اچانک نہ مکے چیخ دی آواز آئی چیخ دے نال کوئی رویا ایک چودھری دا پتر مریا سی انہیں اپنے نوکر نو آکھیا دوڑ کے جا ویکھ کون رو رہے جے تے رون دی اجازت مل گئی تے میں اپنے پتر تے تھوڑا رو لواں میرا غم ہلکا ہوئے وہ غلام گیا تے آ کے کہنے لگا نہیں رون دی اجازت نہیں ملی ایک عورت دا گھوڑا مر گیا وہ تاں پہ روندی ہے
اپنے سرے چ ہاتھ مار کے کہنے لگا گھوڑا مر جے رون دیندے نے پتر مر جے رون بھی نہیں دیندے اور تساں سبحان اللہ ہی نہیں آکھی یار میرے نبی دے صحابہ دا جذبہ ایمان ہوئے انہاں کنہ کو مارے ہوئے گا تے نالے مار دینے تے نالے رون بھی نہیں دیندے بدر وچ حال میرے نبی دے صحابہ نے کیتا مکے دے کافران دا ان کافر دل میں لارے نے کہ اساں بدر دا بدلہ لینا ہے بدلہ لینا ہے بدلہ لینا ہے اساں مکے دے کافران نے بدر دا بدلہ مسلمانہ کلو مدینے والیاں کلو لینا ہے دوبارہ تیاری کرنا شروع ہو گئے انہاں کیا ہونا ساں بھرپور بدلہ لینا ہے اگے نالو زیادہ تیاری کرو لوگ اپنی دولت دے رہے کوئی اپنا پتر دے رہا کوئی اپنا غلام دے رہا سونا چاندی اونٹ گھوڑے مکے دے لوگ کٹھا کر رہے کہ اسا ایسا حملہ کرنا ہے اتنی دولت کٹھی کر کے کرنا ہے کہ ہن مدینے والے ساڑھے پیران تو اسی وہ کھیڑ کے رکھ دے مانگے میرے نبی نو خبر مل گئی توجہ رکھو ہندہ ایدہ چونکہ باپ حضرت امیر حمزہ نے میدان بدر چ ماریا بعد کتابہ چ لکھا ہے بھائی بھی مار دیتا تے پیو بھی مار دیتا ہندہ جنہ نے بعد کلمہ پڑھیا تے حضور دی صحابیہ بنی کلمہ پڑھن تو پہلے ہندہ نے کی کیتا کہ ایک غلام جدہ نام وحشی ایک حبشی غلام سی تے نیزہ مارن دا انہوں ایسا تجربہ سی کہ اس طرح کر کے نیزہ ماردہ سی تے جنہوں ایک واری نیزہ مار دیندہ سی وہ بندہ بچ نہیں سی سکتا یہ پکا سی ہندہ وحشی نے ملی تو انہیں آکھا کہ میدان احد دی جنگ ہونے والی ہے تو میرا ایک کام کر میں تینوں 2 انعام دے مانگی کہنے لگا کی کہنے لگی پہلی گلے میں تینوں آزاد کرا دے مانگی دوسری گلے کہ میرے کو جتنا زیور ہے میں سارا ہی تینوں دے دے مانگی کرنا کی ہے کہنے لگی کرنا صرف ہے کہ تو امیر حمزہ نو قتل کرنا بس اتنا کم وحشی کہنے لگا میں نے خیال آیا کم تو چھوٹا ہے ایک بندہ ہی مارنا ہے جنگ مار دے مانگے میں کیڑا جنگ کرن جانا ہے آزادی بھی مل جانی سونا بھی مل جانا ساری زندگی موجاں کرا گے نیزہ مارنا ہے تو او تے میرے کو اگے تجربہ ہے وحشی کہندا کہ میں میدان احد ول ٹریا جنگ کرن فوج دے نال مگر میں جنگ دی نیت نال نہیں میں صرف امیر حمزہ نو قتل کرنے واسطے جا رہا ادھر مکہ تو کافر ٹور پہ ادھر میرے نبی نے امیر حمزہ تے مولا علی رضی اللہ تعالیٰ نے شیر خدا نو تے سارے صحابہ نو بٹھا لیا مشورہ کیتا مشورہ دیو کافر پھر آ رہے نے کی کرنا ہے ایک صحابی اٹھ کے کھلو گے توجہ انہاں آکھیا یا رسول اللہ انج کرنے ہیں اسینا فوج دی تے جنگ دی سٹریٹجی چینج کر دینے ہیں فرمایا کی آکھیا انج کرنے کافرانو مدینے تک آن دیو ان جدو ساڑیاں گلیاں چاہ جان گے نا مدینے دی گلیاں میں تے اسی اپنی چھتاں تے پتھر جمع کر کے رکھاں گے جدو کافر ساڑیاں گلیاں چاہون گے تے اسی چھتاں تو پتھر مار کے انہوں نے مار دے مانگے جنگ جت جا مانگے یہ منصوبہ بنایا مدینے چے صحابہ نے میرے نبی نے فرمایا صحابہ تو ہڈا اس منصوبے دے بارے کی خیال ہے امیر حمزہ اٹھ کے کھلو گے تے اٹھ کے کہنے لگے کملی والے اسی کوئی بزدل ہاں کہ کافر مکے تو ٹرے تے ساڑیاں گلیاں تک آ جائے تے اسی چپ کر کے گھر بیٹھے رہیے میرے نبی نے فرمایا چاچا جی تو ہڈا کی خیال ہے کی ہونا چاہیے کہنے لگے کملی والیا مرداں میدان چ جا کے لڑاں گے سونے اسی کسے میدان چ جنگ کرانگے اسی مرداں اسی گھراں چ بیٹھ کے تے دشمن نو اڑیک دے رہیے کہ وہ ساڈے گھراں تک آ جاوے نہ سونیا اسی میدان چ لڑنا میرے آقا نو چاچے دی اے ادا پسند آئی تے حضور نے فرمایا او صحابہ میدان احد چ چلے گئے نوجوانوں میرے آقا فوج لے کے صحابہ دیتے میدان احد چاگے ادھر کافران پڑاؤ کر لیا ادھر مسلمانہ نے پڑاؤ کر لیا جنگ شروع ہوئی نا ہن اس تو یہ وحشی دا بیان کتابہ چل لکھے کہ وحشی کہندہ ہے کہ میرا جنگ نہ کوئی غرض نہیں کون کنو مارے کون کدھر نہ ڈاڑے میری نگاہ دا جڑا مرکز ہے او امیر حمزہ ہے کہ میں انہوں قتل کرنا ہے کہندہ کہ میں ایک درخت دے پیچھے چھپ کے نا امیر حمزہ نو ویکھ دا رہا کہ کیسا بندہ ہے کیسی جنگ کر دے کہندہ میں ویکھ کے حیران رہ گیا کہ ای بندہ تے دو ہتھاں نال تلوار چلاندا ہے تے ای بندہ تے جنوں پکڑ لیندا ہے اونوں قتل کر چھڑدا ہے جدے اگے دوڑدا ہے پیچھے لگ گئے ایدے اگے تے لوگ انج دوڑدے نے جویں بھیڈاں شیر دے اگے دوڑدیاں نے تے میں تے دا مقابلہ نہیں کر سکدا تے بڑا شیر جوان ہے واشی کہندہ کہ میں درخت وچ چھپ کے ویکھ دا رہا کہ اس بندے نو میں کیویں قتل کراں کیونکہ یہ بچ گیا تے پھر میں نہیں بچنا یہ تے بڑا شیر بندہ ہے
میں امیر حمزہ نو کہتا شکار کردہ ویکھ رہا تے انہوں نے جنگ کردہ ویکھ رہا جتر امیر حمزہ جاندے نے پوری کافران دی فوج دیاں دوڑوں ہی لگ جاندیاں نے اوہ پیڑان لکھاں بھی ہون شیر ایک ہی بڑا ہوندہ ہے جوانو امیر حمزہ سرکار جنگ کر دے رہے اچانک امیر حمزہ نے کافر نو لٹا لیا واشی کہندہ ہے میرے قریب آکے امیر حمزہ کے کافر نو مارن لگے انہوں نے اس طرح کر کے تلواریں اٹھائی کہندہ میں دیکھا انہوں نے پیر تو تھوڑا جا کپڑا ہٹ گیا واشی کہندہ میں اپنا نیزہ پکڑ کے بیٹھا سا ہوں جدو میں دیکھے آئے دے نالو چنگا منظر کوئی نہیں ملنا انہیں اپنا نیزہ گھما کے حضرت امیر حمزہ دے پیڑ تے مارے آؤ نیدہ جا کے امیر حمزہ دے پیٹے چے لگ گیا خنجر لگ گیا نوجوانوں امیر حمزہ نے پپھرے شیر دی طرح واشی تے حملہ کیتا واشی کہندہ میریاں دوڑان لگے گئی میں نو خیال آیا جی امیر حمزہ بچ گیا جنہیں میں نو نہیں چھوڑنا واشی کہندہ میریاں دوڑان لگ گئی پیچھے دوڑ دیا اچانک امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو ایک گھڑے دے اندر ڈگ پہ واشی کہندہ میں دور جا کے بے خدارے آؤ حضرت امیر حمزہ اسے گھڑے دے وچوں باہر نہیں آئے کہندہ جڑے ویلے جنگ ختم ہو گئی میں اڑیک دریا پر امیر حمزہ باہر نہیں آئے کہندہ میں ڈردہ اسے گھڑے دے قریب آیا اندر جھاتی ماری تے امیر حمزہ لیٹے نہیں کہن لگا یو ناوے میں دے قریب جمع میری گردن اتار دے بے کہن لگا سوچے آئینو میں چیک کراؤں کہندہ میں دور بے کے انہوں پتھر مارے آؤ حضرت امیر حمزہ دا وجود مبارک نہیں ہلے آؤ کہن لگا میں نو سمجھ آ گئی امیر حمزہ شہید ہو گئے نے قتل ہو گئے نے انہیں جا کے ہندہ نو پیغام دیتا ہوں کہ میں امیر حمزہ نو قتل کر دیتا ہے ہندہ جڑے بلے امیر حمزہ دی لاش مبارک دے آئیاں نوجوانوں ذرا کلیجہ تھم کے میری گل سنے آج کربلا دبا کے سن کے اکھاں چتھرویا آ جا دے پر جڑی حضرت امیر حمزہ دی شہادت بڑی دردناک ذرا دل دے کرنا دے نال سنے آجے ہندہ کھنجر لے کے امیر حمزہ دے قریب آئی انہیں آ کے پہلے حضرت امیر حمزہ دا نک مبارک کٹے آؤ پھر حضرت امیر حمزہ دا سجا کن کٹے آؤ امیر حمزہ سرکار دا کھبا کن کٹے آؤ پھر امیر حمزہ دے تمہیں ہونٹ کٹے ہیں امیر حمزہ سرکار دے سجے ہاتھ دیوں گلیاں کٹیاں پھر کھبے ہاتھ دیوں گلیاں کٹیاں انہاں دے دائیں پیر دی انگلیاں کٹیاں انہاں دے بائیں پیر دی انگلیاں کٹیاں جسم دے سارے اعضاء کٹے اکھیاں بھی کٹ لیاں پھر اکھیاں دے سارے جسم دے اعضاء نو ایک دھاگے دے وچ پرو کے انہیں گلے چ ہار بنا کے پہن لے آؤ نوجوانوں امیر حمزہ سرکار دے سینے تو چیرے آؤ انہاں دا پیٹ مبارک بھی چیرے آؤ انہاں دیاں پسلیاں توڑیاں بچوں انہاں دا جگر دے انہاں دا کلیجہ تے دل مبارک بھی نکال لے آؤ نوجوانوں کلیجہ منہ ڈال کے چبایا جڑ بیلے چبا کے زمین تے تھوکے ہندہ چلی گئی واشینوں دا انعام دے دیتا گیا نبی کریم علیہ السلام جڑ بیلے میدان احد دے اندر صحابہ بھی شہید ہو گئے نبی کریم بیٹھے نے جڑ بیلے لاشاں کٹھیاں کی دیا گئیاں نبی کریم نے صحابہ بل جھاتی ماری تے زندیاں جبی امیر حمزہ کوئی نہیں میرے نبی نے شہیداں بلوے کہتے شہیداں جبی امیر حمزہ کوئی نہیں نبی کریم نے فرمایا صحابہ تیرا چاچا امیر حمزہ کتے وے تیرا چاچا کتے وے جاؤ میرے چاچے نو ڈھونڈ کے لے آؤ مولا علی دی ڈیوٹی لگ گئی مولا علی فرماتے نے میں میدان احد دے اندر آیا فرماتے نے میں ساریاں جگہ تے بیکھیا کدھر چاچا نظری نہیں آ رہے فرماتے نے میں ڈھونڈ دیا ایک گھڑے دے قریب آیا دیکھے امیر حمزہ دی لاش مبارک گھڑے دے اندر ہیں پر جسم دا کوئی اعضاء باقی نہیں جسم دا مسئلہ کر دیتا گیا کلیجہ نکال کے کلیجہ بھی چبا دیتا گیا حضرت مولا علی شیر خدا روندے نبی کریم کو لے آگئے آکے جب ہمارے روکے کہنے لگے کملی والے ساڑا چاچا ٹر گیا آجیں چاچا شہید آگئے
میرے نبی روندیا روندیا چاچے دی لاش تے آئے میرے آقا نے چاچے دی حالت ویکھی میرے آقا نے روکیا سامان بل ویکھیا عرض کیتی نیلی چھت والے اجنا میرے چاچے دی حالت کیتی ہے مینوں تیری قسم ہے ربا میں انہاں دے 70 بندیاں دی حالت کرنی ہے اللہ نے قرآن کریم نازل فرمایا کملی والیا تو ایویں دیا گلاں نہ کر سنیا بدلے نہ لویں تو معافیاں دینا والے فرمایا سونیا تیری رحمت دی چادر تے داغ لگ جاندا میرے آقا علیہ السلام نو اینا دکھ آیا فرمایا میں نہ دے 70 بندیاں دا ایو حال کراں گا آر بے کھڑی فرما دینے ٹر گئے نے دلدار دلاؤں بے فتنوں چکیں مفارا اجڑی پستی نظریہ بے کنڈ دیتی جد یارا لگیاں والے چپ نہیں کر دے دئیے لکھ دلا سے ٹر گئے یار چھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے نوجوانوں میرے آقا اپنے چاچے دی لاش تے رو رہی ادھر مدینہ طیبہ خبراں پہنچ گئیاں بڑے صحابہ شہید ہو گئے پر نبی دا چاچا امیر حمزہ بھی شہید ہو گئے مدینہ دیاں گلیاں چ کوہرام مچ گیا نبی کریم دا لاڈلا چاچا چلا گیا ادھر میرے آقا دی پھپھو جان حضرت امیر حمزہ دی بہن حضرت صفیہ نو خبر مل گئی روندیاں مدینے والوں دوڑ کے میدان احد والے آ رہی ہوں کسے آکے عرض کی تھی کملی بانی آؤ تو آٹی پھپھو صفیہ روندی آ رہی فرمایا جلدی جاؤ میری پھپھو نو روک لو او دیکھ لو ویر دی حالت ویکھی نہیں جانی حضرت صفیہ دے بیٹے نے جا کے مانو جفا مارے آؤ عرض کی تھی امی جان کے نہ آیا جے تو آٹے کلو مامو ویکھے نہیں جانے ماں نے پتر دے منہ تے تھپڑ مارے آؤ فرما دیا ہٹ جا مینوں ویر دی لاش ویکھ لین دے جڑے ویلے پھپھو قریب آئیاں نبی کریم نے فرمایا چاچی جان پھپھو جان چاچے دے نیڑے نہ آیا جے تو آڈے کلوں ویر ویکھیا نہیں جانا حضرت صفیہ پکارن لگیاں کہندیاں نے کملی والی آؤ مینوں ویر ویکھ لین دے میرا حوصلہ ویکھی میں نہیں روندی کہ او اللہ دا شہر ہے تے میں بھی شہر دی بہن میں بھی شہر دی بہن سیدہ صفیہ آ گئیاں اپنے ویر دیا کے متھچ میں آؤ اے دنیا ڈاڈی اسیاں ماڑے ڈر دے اپ نہیں کر دے ٹر جاؤں محبوب جنان دے او ناجو دے تینا مر دے جان نے اس ویلے ایک چادر لے کے آئیاں تے فرما دیا نے کملی والے جدو میرے ویر نو دفن کرو تے اے میری چادر دا کفن دے آ جائے نوجوانوں جدو جنازے دا ویلا آیا نا سارے شہید کٹھے کیتے گئے پر میرے نبی نے فرمایا سب تو پہلے میرے چاچے دی میت لے جنازہ پڑھے فرمایا ایک اور میت لے پھر جنازہ پڑھے پھر فرمایا تیسری میت چوتھی 70 جنازے میرے نبی نے اپنے چاچے تے پڑھے 70 جنازے
دفن دا ویلا آیا تے نبی پاک نے چاچے نو جدو قبر دے اندر لٹایا نا تے او چادر جڑی پھپھو صفیہ دے کے گئی سی، اسے چادر نو ایسا کر کے امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے جسم اقدس تے جدو پھیلایا گیا تے ایڈا جنا نبی دا چاچا سی کہ سر کج دے سن تے پیر نہ گئے ہو جاتا سن، پیر کج دے سن تے سر نہ گا ہو جاتا سی۔ نبی کریم نے فرمایا چادر میرے چاچے دے چہرے تے دے دیو تے پاؤں تے تھوڑی جی گھاس رکھ دے۔ میری ملت دے نوجوانوں پھر چاچا امیر حمزہ چلے گئے۔ آؤ بے شک بے شک بے شک افضل قادری صاحب بھی، علامہ صاحب قبلہ حضور بھی، میں اور جڑے جڑے مدینہ شریف گئے نے انہیں سب نے پتہ ہے کہ حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے مزار اقدس دے اتو جڑی خوشبو آندی ہے نا، وہ خوشبو جنہیں جنہیں سونگی ہے وہ دنیا میں نہیں لکھاں کروڑاں دی تعداد چ لوگ نہیں جڑے سارے کہندے نے کہ انج دی خوشبو زندگی چ نہیں کدے سونگی۔ ہوں تو انہوں نے بیریئر لگا دیتے نے اور شیشہ لگا دیتے جالیاں نال۔ جدو میں پہلی بار گیا ادو نہ شیشہ سی تے نہ بیریئر سن، بالکل جالی دے نال اساں لگ کے زیارت کی تھی۔ یقین کرو میں مصلی تے ممبر رسول تے بیٹھا کہ اسی جدو جالی نو اس طرح کر کے، کیونکہ گل تے میں بچپن تو سنی سی کہ حضرت امیر حمزہ دے مزار تو بڑی عجیب خوشبو آندی، میں واقعی جدو اسے جالی نو اس طرح کر کے قریب ہویا تے ایسی خوشبو دی ہوا آئی نا، وہ آج تک میرے دماغ دے اندر خوشبو سمائی ہے کہ واقعی میں اپنے زندگی چنج دی خوشبو نہیں سنگی۔ میں تھوڑی دیر پہلے جدو امریکہ گیا تھے، امریکہ تو جدو میں واپس آیا تھے میں مدینہ شریف حاضری دین واسطے گیا تھے، میں سدھا حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ چلا گیا۔ میں حاضری پہ پیش کرا تو میرے نال کوئی نوجوان رش بڑا سی، پر کوئی نوجوان نا میرے کول آ کے لوگ میں انہوں جاندا نہیں نہ وہ مینوں جاندا ہے۔ افضل صاحب وہ پتہ کی کر رہا منوں مخاطب کر کے میں اپنے کم لگا تو وہ منوں پتہ کی کہندا اس طرح اشارہ کر کے نا قبر انور والمزار اقدس اشارہ کر کے کہندا اے بڑے سونے نے، اے بڑے سونے نے۔ میں وہ دے وال مخاطب ہو گیا، میں کہ کدی گل کر رہی ہوں؟ کہنے لگا آ جڑے سرکار امیر حمزہ نے بڑے سونے نے۔ میں کہ تو ویکھے نے؟ کہندا جی میں ویکھے نے۔ کہنے لگا میں انہاں نال انج گلاں کرنا جنج میں تے تسی کر رہے ہو۔ میں پوچھا کتھوں آئے؟ کہندا میں کراچی دے رہن والا۔ کہنے لگا میں تانوں ایک گل سناواں؟ میں کہا جی۔ کہندا میں بچپن تو اپنے ابو جی دی خدمت کردا سا تے میرے ابو مینوں پتہ کی کہندے ہوندے سر پتر ایک گل یاد رکھی، جدوں زندگی چ کدے مدینے جاویں نا تے مدینے جان تو پہلے حضور دی بارگاہ چ جان تو پہلے حضرت امیر حمزہ دی بارگاہ چ جائیں، تے جدو حضور کو واپس آمیں تے آخری حاضری پھر امیر حمزہ دی بارگاہ پیش کر کے آمیں، انہاں دی اجازت تو بغیر بندہ مدینے نہیں جا سکتا، انہاں دا شکریہ ادا کرے۔ کہندا کہ میں نیت کی تھی کہ یا اللہ میں نے پتر دے گا تو دا نام امیر حمزہ رکھاں گا، کہندا میں نے ایک ہی پتر رب نے دیتا ہے تو دا نام میں امیر حمزہ رکھا۔ میں جدو حضرت امیر حمزہ دی سرکار دی سیرت دیاں کتاباں پڑھنی شروع کی تھی نا، تجسس نال بھی تے شوق نال بھی تے محبت نال بھی، تے پھر میرے سامنے گل آئی کہ بڑے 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 اولیاء اللہ دے اقوال کتاباں چ لکھے نے، وہ کہندے نے کہ اسی حضرت امیر حمزہ نو خواب وچ ویکھیا تے آپ نے خواب وچ آ کے لوگاں نوں فرمایا تیرے گھر پتر ہوے گا تو دا نام امیر حمزہ رکھی۔ اور دوسری گل جڑی کتاباں چ بہت زیادہ لکھی ہے وہ یہ لکھی ہے کہ حضرت امیر حمزہ تو مزار اقدس دے اوتے بڑی دیر تک یہ سلسلہ جاری رہا کہ جو لوگ جا کے جدو کہتے سن السلام علیکم یا سید الشہداء تے آپ دی قبر انور چو باقاعدہ آواز آندی سی وعلیکم السلام ورحمت اللہ۔ اور بڑے سارے اولیاء دے میں کتابہ چ اقوال پڑھے کیوں کہتے ہیں باقاعدہ سا سنیا کہ قبر چو بھائی شہید تے زندہ ہے نا، یہ تے قرآن کہہ رہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَا تَشْعُرُونَ۔ شہید دی زندگی تے یہ تو قرآن کہہ رہے ہیں تے او بھی جڑا سید الشہداء ہے سارے شہیداں دا سردار ہے، تو لہذا آپ دی قبر چو آواز ہوندی سی وعلیکم السلام ورحمت اللہ۔ آج بھی جڑے اللہ والے نے وہ آج بھی وہ آوازہ سن دے نے۔ تو گرامی قدر حضرات حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ نبی پاک دی بڑی لاڈلی شخصیت نے، انہاں دے صدقے اللہ ساڈی حاضری قبول فرمائے۔